اور بالخصوص علماء کرام، ثنا خان مصطفیٰ، نقیب محفل محترم المقام پرائیڈ آف گجرات جناب محترم بھائی محمد افضل فریدی صاحب دامت برکاتہم العالیہ، اور خطیب اہل سنت حضرت علامہ مولانا الحافظ قاری محمد اعظم سلطانی صاحب زیدہ مجدود، اور زینت القرہ نجم القرہ قاری قرآن استاذ القرہ حضرت علامہ مولانا الحافظ قاری محمد ندیم عباس فخری صاحب مدظلہ العالی، اور ثنا خان مصطفیٰ بلبل مدینہ جناب محترم واجد اقبال صاحب، اور سوشل میڈیا پر جن کی ثنا خوانی اکثر آپ سنتے رہتے ہیں، آقا کی ثنا خوانی کرتے ہیں، بلبل چمنستان رسالت جناب محترم سعید انور اٹوال صاحب، اور عاشق رسول جناب محترم بھائی لالا محمد عاشق قادری کریمی صاحب، ثنا خان مصطفیٰ مزمل حسین صاحب، اور دیگر جتنے بھی قابل احترام تسی بزرگ بھائی، نوجوان بچے اور قابل احترام اسلامی ماں اور بہنہ اس محفل اندر حاضر ہوئے تمام نو میں دل دی اتھا کریں گے دنال خوش آمدید کہنا، اہلم و سہلم و مرحبا، اور بالخصوص مبارکباد کے مستحق میں بانی محفل محترم جناب نظر عباس کھوکھر صاحب، بھائی فلک شیر کھوکھر صاحب، اور انہ دے رفقا اور انہ دے والد گرامی بابا جی نور محمد صاحب، جنہ نے بڑی محبت نال سالانہ محفل کا انعقاد کیتا۔ میری دعا ہے کہ اللہ رب العالمین انہ دا ذوق شوق اسی طرح برقرار رکھے اور اس دن پر مزید اضافہ فرمائے، اور حضور دیئے محفل تا دیر قیامت تک محفل نو سجا دے رہے۔ سارے کہہ دو آمین۔ حقیقت بات ہے کہ حضور دی محفل او بندہ سجاندہ ہے جنہوں آقا دی طرفوں منظوری ہوتی ہے، جنہوں ایک پرمٹ ملدا ہے، جنہوں ایک اجازت ملدی، وگرنہ دیکھو نا کتنے لوگ نے، کتنے سرمایہ دار بھی نہیں، لیکن توفیق نہیں ملدی۔ توفیق اومیں ملدی ہے کہ جنہوں آقا قبول فرما لیتے ہیں۔ یقیناً بھائی فلک شیر صاحب اور انہ دی پوری ٹیم نو اللہ اور اس دی رسول دی بارگاہ وچوں ایک منظوری ملی ہے کہ اے اپنے گھر دے اندر حضور دی ذکر دی محفل سجاتے ہیں۔ حضرات زیبکار کیونکہ اللہ رب العالمین نے یہ صاف صاف فرما دیتا ہے فَذْكُرُونِي أَذْكُرْكُمْ، تسی میرا ذکر کرو تے میں تہاڈا ذکر کراں گا۔ تو اے اللہ اور اس نے نبی دا ذکر کر دینے، بلند کر دینے، اللہ یقیناً انہاں نو یاد کردا ہے۔ تے اللہ یاد کرن دی دلیل کی ہے کہ اے رب کائنات دے پیارے محبوب سرور کائنات دی محفل ہر سال ہی سجا رہے ہیں۔ یہ دلیل ہے کہ اللہ انہوں یاد رکھ دے، خصوصی اللہ دی نظر کرم ہے، رسول پاک میلاد والے آقا دی انہوں دی نظر کرم ہے۔ تو آئیے میں اپنی گفتگو دا آغاز کرنا چند منٹس دی حاضری، لیکن تسی اپنی محبت، اپنے جوش اور جذبے دے نال آقا دے ذکر نو سماعت کرنا ہے، کیونکہ ایک پتہ نہیں کہ کل قیامت والا دن ہوئے تے ساڑھے پلے اور کوئی عمل نہ ہوئے، ذکر مصطفیٰ دا ہوئے گا نہیں۔ وہ جنہ دا ایمان ہے وہ بلند آواز نال کہو سبحان اللہ۔ اے پچھلے تسی ناراض ہو، تسی بھی کہونا سبحان اللہ۔ حضرات زیبکار خالق کائنات میں قرآن مجید فرقان حمید یہ اندر ارشاد فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا۔ البتہ تحقیق لام تاکید دا ہے، لقد
حقیقت دے اندر اللہ رب العالمین اپنے محبوب علیہ السلام دی آمد دا ذکر حضور علیہ السلام دے شان اور عظمت دا ذکر جتھے بھی فرماندہ ہے خالق کائنات اوتھے قرآن دے اندر اپنی مخلوق نو اور اپنے محبوب دے امتیاں نو کائنات دے لوگاں نو اے دس رہے کہ لوگوں اے جس دی شان بیان ہو رہی ہے جس دی آمد دا ذکر ہو رہے ہیں انہوں عام نہیں سمجھنا میں تاکید نال دس رہا ہاں کہ اے جندہ میں ذکر کر رہا بڑی شانہ والا ہے بڑے عظمتہ والا بڑے رفعتہ والا بڑے مقام اور درجات والا ہے عزیزان محترم خالق کائنات نے فرمایا لقد البتہ تحقیق من اللہ دا احسان ہویا علی المومنین مومنہ دیتے اذ بعث فیہم رسولا انہ دے اندر عظمتہ والا رسول مبعوث فرمایا انہ دے اندر عظمتہ والا رسول مبعوث فرمایا اذ بعث فیہم رسولا انہ دے اندر عظمتہ والا رسول مبعوث فرمایا تو حضرات ذی وقار خالق کائنات نے اے اعلان کر کے دس دیتا کہ میں احسان جڑا کیتا ہے اے غیر مومن دے نہیں کیتا میرا احسان اہل ایمان کی ہوئے کینا تے ہویا بولو اہل ایمان تھوڑا جا تسی میں ساتھ دیو پھر میں اگے انشاءاللہ تھوڑا ذوق اور جڑا میں نو حکم ملے ہے انشاءاللہ میں اس طرف بھی آؤں گا لیکن عزیزان محترم اللہ رب العالمین نے احسان دا ذکر فرمایا کہ میں مومنہ دے اپنے احسان کیتا ہے کہ انہ دے اندر عظمتہ والا رسول مبعوث فرمایا تو عظمتہ والا رسول مومنہ دے اندر مبعوث فرمایا مفسرین کرام کے لکھ دے نے کہ اللہ رب العالمین جڑا فرما رہے ہیں نا کہ میں مومنہ دے اندر پیجے ہے مومنہ دے احسان کیتا ہے انہ دے اندر اپنا رسول پیجے ہے اس تو مراد اے بھی ہے کہ نبی کریم علیہ السلام جس ماں دے کول آئے نے جس باپ دے نطفے نال حضور دی اللہ رب العالمین نے تخلیق فرمائی ہے خالق کائنات دسنا چاہتا ہے کسے بھول وچ نہ رہنا سب تو پہلے میرا نبی اپنے والد تے والدہ کو لایا ہے کائنات تے مومنہ وچوں سب تو بڑے مومن نبی دے والد ہے بے شک کوئی شک نہیں حضرات ذی وقار کیونکہ خالق کائنات نے فرما دیتا ہے نا لقد من اللہ البتہ تحقیق میں مومنہ ہوتے احسان کیتا ہے یا اللہ کی احسان کیتا ہے فرمائے اذ بعث فیہم رسولا میں انہ دے اندر عظمتہ والا رسول بھیجے مبعوث فرمایا ہے تو حضرات ذی وقار ایمانداری نال دسنا پورے ایمان کامل نال دسنا کہ اللہ دا نبی سب تو پہلے کنہ کو لایا ہے سب تو پہلے نبی اپنے والد کو لایا ہے سب تو پہلے نبی اپنی والدہ کو لایا ہے تو پتہ چلیا کائنات وچ جتنے بھی ایمان والے نے وہ بعد وچ نے جنہ نے نبی نو جنم دیتا ہے وہ سب تو بڑے ایمان والے نے سب تو بڑے مومن ہوئے نے جنہ جنہ دے کول میرا نبی آیا ہے اور پھر میرا نبی خالق کائنات نے انجی نہیں بھیجیا خالق کائنات نے اپنے محبوب علیہ السلام آپ نو ایک ایسے پروسیس کے ذریعے انبیاء کرام علیہ السلام دے ذریعے اللہ رب العالمین نے اپنے نبی دے نور نو منتقل فرمایا میں حدیث مبارکہ دے اندر پڑھ رہا تھا حدیث شریف دے اندر میں پڑھ رہا تھا جس کا مفہوم یہ ہے کہ خالق کائنات جس ویلے ماں دے بطن دے اندر بچے دی تخلیق فرماندہ ہے اس ویلے خالق کائنات نے ایک فرشتے دی ڈیوٹی لگائی جڑا کہ ماں دے بطن دے اندر ہوتا ہے
تو اللہ رب العالمین اس فرشتے دے ذریعے خالق کائنات کے سارے نظام پایا تکمیل تک پہنچاتا ہے، کیونکہ وہ خالق ہے۔ جس طرح رب کائنات نے مختلف فرشتیاں دی ڈیوٹیاں لگائیاں ہیں، ہوا والا فرشتہ، پانی والا فرشتہ، بارش جڑا برساتا ہے، حضرات محترم روح قبض کرنے والا فرشتہ، اسی طرح مختلف فرشتیاں دی ڈیوٹیاں نے۔ تو اسی طرح رب کائنات نے ایک فرشتے دی ڈیوٹی لگا دیتی ہے۔ ماں دے پیٹ کے اندر ہی جس ویلے انسان دی بچے دی تخلیق ہوتی ہے، عزیزان گرامی فرشتے دی ادھر ڈیوٹی ہوتی ہے، لیکن میں دسنا ہی چاہنا کہ میرا نبی امام الانبیاء سید الانبیاء حبیب کبریاء علیہ تحیت والسلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ ماں دے پیٹ کے اندر جڑے آئے نے، آپ دی تخلیق کی اللہ نے انوکھی رکھی ہے، کیونکہ خالق نے اپنے محبوب نو سب کو پہلے بنایا ہے، اور سب کو پہلے بنا کے پھر انبیاء دیا پاک پشتان کر رکھیا۔ میرے نبی آدم علیہ السلام کو لائے، میرے نبی شیس علیہ السلام کو لائے، میرے نبی نوح علیہ السلام کو لائے، میرے نبی حضرت ابراہیم خلیل اللہ کو لائے، میرے نبی اسماعیل ذبیح اللہ کو لائے، میرے نبی حضرت اسماعیل علیہ السلام ذبیح اللہ کو، پھر آگے چل دیا میرے نبی اپنے دادا حضرت عبد المطلب کو لائے، حضرت عبد المطلب کو پھر حضرت عبداللہ کو لائے، پھر حضرت عبداللہ کو آپ اپنی اماں آمینہ دے پتنے اطہر جنگر تشریف لے کے آئے۔ حضرات ذی وقار میرے خالق کائنات نے اپنے محبوب کی تخلیق بھی انوکھی رکھی، اور دنیا تے بھیجیا بھی تے پھر بھی انوکھا ہی بھیجیا۔ حضرات ذی وقار ایسا نبی، ایسا با کمال نبی بھیجیا، خدا دی قسم خالق کائنات نے پوری کائنات بنائی، سارے جہان بنائے۔ عزیز بھائیو، اللہ رب العالمین نے کن کیا فیکون، بس وہ ہو گیا۔ رب نے کن کہہ کے ساری کائنات بنائی ہے، لیکن اپنے محبوب نو خالق کائنات نے اپنے محبوب کی مرضی دے نال بنایا ہے، اور ایسا با کمال بنایا ہے، ایسا با کمال بنایا ہے۔ عزیزان محترم میرے نبی کریم علیہ السلام آپ ایسا با کمال بنایا، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ آپ فرماتے نے کہ حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام آپ رب کائنات نے جدو کوہ طور تے بلایا، کوہ طور تے بلا کے پھر خالق کائنات نے موسیٰ کلیم اللہ دے نال کلام کیتا۔ خالق کائنات نے جس ویلے موسیٰ کلیم اللہ دے نال گلہ کیتیاں، ہم کلام ہوئے، خالق کائنات نے فرمایا موسیٰ اساں نے تانوں کلیم بنا لے۔ کی بنایا ہے؟ کلیم بنایا ہے، یعنی ہم کلام ہوئے ہیں تیرے نال۔ حضرات ذی وقار رب کائنات نے موسیٰ علیہ السلام کو جدو شان عطا فرمائی نا، کہ موسیٰ بڑے خوش ہوئے، فرمایا موسیٰ سن، تیرے تو پہلے جتنے بھی نبی آئے ہیں، میں کسے نال ڈائریکٹ گل نہیں کی تھی، کسے نو انج بلا کے میں ہم کلام نہیں ہویا۔ اے موسیٰ اساں نے تینوں اپنا کلیم بنا لیا۔ موسیٰ کلیم اللہ نو جدو شان ملی، عظمت ملی، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے موسیٰ کلیم اللہ نو جس ویلے شان کے عظمت ملی، موسیٰ بڑے خوش ہوئے، اللہ کا شکر ادا کیتا، عرض کیتی باری تعالیٰ تیرا کروڑ ہاں مرتبہ شکر ہے، تو میں نے ایسا مقام عطا کیتا جڑا پہلے نبیوں نے نہیں ملیا، یا اللہ ایسی عظمت عطا کیتی جڑا پہلے کسی نبیوں نے عطا نہیں کیتی۔ رب کائنات نے فرمایا اے موسیٰ بس اساں نے تیرے دل نو بڑا سونا پایا، اے اساں تینوں اے مقام عطا کر چھڑیا، تینوں اے
مقام عطا کر چھڑیا، تیرے تے کرم نوازی کر چھڑی، تینوں اپنا کلیم بنا لیا۔ حضرات سی وقار پوری توجہ چاہنا، مسلمانوں نبی دے میلاد میں چاہن والے ہو، موسیٰ بڑی شان والے، بڑے مقام والے، کیونکہ جڑا موسیٰ نو مقام ملیا، نہ آدم نبی نو ملیا، نہ حضرت شیش نو ملیا، نہ نوح علیہ السلام نو ملیا۔ 1,24,000 میرے نبی تو بغیر جتنے بھی نبی آئے نے، میرے نبی تو علاوہ جتنے بھی نبی آئے نے، موسیٰ نو جڑا کلیم اللہ والا اللہ نے مقام عطا فرمایا، کسے اور نبی نو یہ مقام نہیں ملیا۔ موسیٰ بڑے خوش ہوئے، عرض کی تھی یا اللہ تیرا کروڑا شکر ہے، تو میرے تے کرم نوازی کی تھی، تو میرے تے فضل کا چھڑیا۔ رب کائنات نے فرمایا بس موسیٰ اسا تینو اس لائق سمجھیا، تیرے تے کرم کر کے اپنا کلیم بنا لیا۔ موسیٰ نے پھر شکر ادا کیتا، رب نے فرمایا موسیٰ بس ہون اے جڑا مقام ملے آئے نا، جڑا مرتبہ ملے آئے، اس نے میری حمد بھی کریا کر، میرے محمد دے درود بھی کریا۔ سبحان اللہ، تکبیر، اللہ اکبر، رسالت، حیدری، جس ویلے موسیٰ کلیم اللہ علیہ السلام نے سنیا، حیران ہو گئے، عرض کیتی باری تعالیٰ تو میں نو کلیم بنایا، میرے نال ہم کلام ہویا، یا اللہ پہلے کہنا ہے کسے نبی نو اے مقام تے مرتبہ نہیں دیتا، اے موسیٰ تینو ہی کلیم بنایا ہے، یا اللہ تیرا کروڑا شکر ہے، تیری حمد تے کرنی ہے، پر نعت مصطفیٰ کیوں پڑھنی ہے، اے محمد کون ہے؟ رب کائنات نے فرمایا اے موسیٰ سن، اگر اس محمد نو میں نہ بنانا ہوتا، نہ میں زمین بناتا، نہ میں زبا بناتا، نہ میں مکی بناتا، نہ میں مکہ بناتا، نہ مشرق ہوندے، نہ مغرب ہوندے، نہ شمال ہوندے، نہ جنوب ہوندے، نہ عرش ہوندہ، نہ لا ہوندی، نہ کرسی ہوندی، نہ جنت ہوندی، نہ دوزخ ہوندی۔ اے موسیٰ سن، اگر محمد نو نہ بنانا ہوتا، نہ پرندات ہوندے، نہ چرندات ہوندے، نہ نباتات ہوندے، نہ حیوانات ہوندے، نہ ذرات ہوندے، نہ ہوا ہوندی، نہ آگ ہوندی، نہ پانی ہوندا، نہ ایک کائنات ہوندی۔ اے موسیٰ سن، اگر محمد نو نہ بنایا ہوندا، نہ تینو بناتا۔ اے موسیٰ گل ایتھے ہی نہیں، اگر میں اپنا محمد نہ بنانا ہوندا، میں اپنی ربوبیت بھی ظاہر نہ کرتا۔ کیا کہنے کا رسالت، لولا کلمہ اظہرت ربوبیہ، فرمایا رب کائنات نے کہ اے موسیٰ اگر میں اپنے محمد نو بنانا نہ ہوگا، موسیٰ سن پھر نہ آدم ہوگا، نہ شیش تے نوح ہوگا، نہ موسیٰ کلیم اللہ ہوگا۔ اے موسیٰ سن اگر میں محمد نہ بنانا ہوگا، ایک کائنات کا ایک پاسے رہ گئی، میں تے اپنے آپ نو ہی ظاہر نہ کردا۔ رب کائنات نے فرمایا موسیٰ یہ سارا کچھ یار دی خاطر بنا چھڑے آئے۔ اچھی بولو سبحان اللہ، پچھلے بھی کہہ دیو سبحان اللہ۔ عزیزان محترم رب کائنات نے فرمایا یہ سارا کچھ میں اپنے محبوب واسطے بنائے۔ موسیٰ بس میرے نبی دیاں ناتا پڑھیا کر، میرے نبی دیاں سلامہ کریا کر، میرے نبی تے درود پڑھیا کر۔ اگر تم میری حمد کرے گا، نال میرے مصطفیٰ دی نہ چھوڑے گا، اگر تو میرا شکر ادا کرے گا، میرے نبی تے درود پڑھے گا۔ اے موسیٰ سن، اگر تو لا الہ الا اللہ کرے گا، پھر یاد رکھی تینو محمد رسول اللہ بھی پڑھنا پڑے گا۔ پھر میں کیوں نہ کہا وہ نبیوں میں نبی ایسے جتا جتا ایمان ہے، میرا نبی سارے نبیاں چو آلہ ہے، میرا نبی سارے نبیاں چو افضل ہے، میرے نال مل کے حاضری لگاؤ وہ نبیوں میں نبی ایسے نبیوں میں۔ حضرات
دی وقار کلنا موسیٰ نبی نو حکم نہیں ملیا ساری خدا دی خدائی نو اے ہو حکم ہے کہ میرے نبی دیا ناتا پڑھو میرے نبی دیا سنامہ کرو میرے نبی تے درود پڑھو حال کے کائنات میں ہر نبی نو حکم دیتا ہے قیامت تک آنے والے ہر انسان نو اے ہوئی حکم ہے تے پھر سارے نبی دے نات خواہ پڑھ جاؤ آؤ نہ مل کے کہہ لئے وہ نبیوں میں نبی ایسے کہ ختم انبیاء اور کوئی زبان خاموش نہ رہے جڑا جڑا میرے نبی نو خاتم النبی شیر بن جائے جتنا جتنا ختم نبوت ایمان کا وہ نبیوں میں نبی ایسے کہ ختم انبیاء اچھا کئی بندیاں نو وچ اے نہیں پتا ہے گا کہ ختم نبوت کنوں کہندے نے نعرہ لا دیندے نے اج میں دس دینا ختم نبوت تو مراد ہے کہ جڑا ساڈا نبی ہے نا آخری نبی جندا سی میلاد سجا کے بیٹھے ہیں اس نبی دے سر تے اللہ نے ختم نبوت دا تاج رکھیا ہے ختم نبوت تو مراد ہے کہ میرے نبی آمینہ دے لال حسنین دے نانا زہرہ دے بابا جس سونے آقا دا سی میلاد سجائی بیٹھے ہیں اس نبی تو بعد قیامت تک کوئی نبی نہیں آنا کوئی نبی نہیں آنا کہ جنہ جنہ ایمان کہو وہ نبیوں میں موٹا میں سوکھا کر دیتا ہے پڑھ لو وہ نبیوں میں نبی ایسے وہ نبیوں میں نبی ایسے کہ ختم الانبیاء ٹھہرے اور حسینوں میں حسین ایسے کہ محبوب حسینوں میں حسین سے سارے کہو حسینوں میں حسین سے کہ محبوب خدا ٹھہرے عزیزان محترم میرے آقا دی حسن و جمال دا کیا کہنا میرے آقا دا حسن و جمال اللہ نے ایسا بنا دیتا سی اپنے تکی بیگانے بھی حضور دا حسن میں کے دیوانے ہو گئے سی عزیزان گرامی حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی آپ نے اس حدیث کو نقل کیتا ہے آپ فرماتے ہیں میرے تے تیرے کریم آقا سرور کائنات صلی اللہ علیہ وسلم ایک دن مدینہ پاک کے اندر چہل قدمی کر رہے ہیں حضور چہل قدمی کر دیا جس میں نے آقا مدینے تو باہر نکلے نہیں حضور دا دل چاہیا میں تیرا شہر تو باہر نکل جاؤں حضور جس میں نے چہل قدمی کر دیا ایک کھلے میدان کی طرف جا رہے ہیں سامنے کی ویکھے آئے ایک قافلہ جس نے اپنے خیمے لگائے ہوئے ہیں اپنی سواریاں روکی ہوئی ہیں علی مسلمانوں کھلے میدان کے اندر اے جناب والا اپنا پڑاؤ ڈال کے بیٹھے ہوئے ہیں میرے نبی نے جس میں نے دوروں ویکھیا حضور نے خیال آیا انہاں قافلے والے انہوں چاہ کے پچھا چی صحیح ایتھے کیوں رکے ہوئے ہو کوئی ضرورت نہیں ہے گی میرے آقا جس میں نے اس قافلے سے قریب گئے سنو مسلمانوں جس آقا دے ملاد وچ آئے ہو اللہ نے اس آقا نو کتنا حسن عطا کیتا ہے اس آقا دا چہرہ کتنا نورانی ہے میرے آقا جس میں نے اس قافلے دے کول پہنچے جا کے میرے نبی نے پوچھیا اے قافلے والے ہو تو سنتے صحیح اس جگہ تے پڑاؤ کیوں ڈالے ہوئے ہو کی بجائے کی
بڑی پریشانی ہے. جس ویلے قافلے والے کو پوچھیا میرے نبی نے سوال کیتا قافلے والے عرض کر دینے اے سونے مکھڑے والے اسی اگے سفر کرنا سی اسی سوچیا تھوڑی دیر تھے ٹھہر جائیے آرام کر لیے. میرے نبی نے فرمایا کوئی ضرورت کہنے لگے جی ہر گل پوری ہے ہر ایک چیز ساڑھے کول موجود ہے کوئی ایسی ضرورت نہیں. میرے نبی کریم علیہ السلام انج کر کے انہاں لمبے دے گئے جس ویلے نبی کریم علیہ السلام دی نظر انہاں دی ایک اونٹ تے پے گئی. حضور نے جس ویلے انہاں دا ایک اونٹ ویکھیا جڑا بڑا ہی پیارا سی بڑا ہی فروا سی بڑا ہی سونا سی جوان سی میرے آقا دی جس ویلے نظر پئی خدا دی قسم آقا دی نظر وچ اونٹ قبول ہو گیا. آقا دی نظر دے وچ اونٹ منظور ہو گیا. کتنی شان والا تے کتنے مقام والا وہ اونٹ ہے کہ جڑا حضور دی نظر وچ منظور ہو گیا ہے. دعا کرو اللہ سانو بھی اپنے نبی دی نظر وچ منظور کر لگا. حضور ایک شعر پڑھ جائے یوں تو سارے نبی محترم ہیں مگر ایک یا رسول اللہ یا علی زندہ قافلہ میدان کے اندر ٹھہر گیا کھلی جگہ تے حضور گئے جا کے فرمایا قافلے والے ہو کوئی ضرورت تے نہیں پریشانی تے نہیں ہونا کیا جی سب ٹھیک ہے اسی اگے سفر کرنا سی. امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ لکھتے ہیں کہ حضور نے جس ویلے پوچھیا نا تے انہاں نے حضور دے چہرے وال ویکھیا تے انہاں نوں کچھ ہور یاد ہی نہ رہا سبحان اللہ تے بس یہ ہوئی نکلیا جی ٹھیک ہے سب. تے میرے آقا نے انج کر کے نا انہاں دے خیمیاں ول نظر دوڑائی انج کر کے حضور دیکھتے جاندے نے کہ انہاں دے کول کی ساز و سامان ہے تے انہاں دے کول نا ایک اونٹ سی تے بڑا ہی سونا تے میرے آقا نے جس ویلے انج کر کے نظر ماری نا تے اونٹ حضور دی نظر وچ قبول ہو گیا. حضور دی نظر منظور ہو گیا آقا نو پسند آ گیا کیونکہ آقا بھی شوق رکھتے سن. جس ویلے کریم آقا علیہ السلام آپ نے اونٹ ول ویکھیا تے قافلے والیاں نو فرمایا کہ بھئی اے جڑا اونٹ ہے اے بیچنا ہے تسی. ہن ایمانداری نال دسو بندہ سفر کر رہا ہوئے اس سفر دے دوران علاقہ بھی غیر ہوئے اپنا علاقہ نہ ہوئے اپنا دیش نہ ہوئے پردیش سے وچ بندہ سفر کر رہا ہوئے تے کوئی اپنی سواری بیچے گا ہوتے بولو نا یار نہیں کہ ناراض ہوئے بیٹھے نہیں اچھی کہ وہ کوئی سواری بولے بیچے گا نہیں سواری کوئی نہیں نہ بیچے گا. او بندہ سمجھ لو عقل تو فارغ ہے جیڑا سفر دے دوران اپنی سواری بیچ لے کیونکہ اندے تے سوار ہو کے جانا ہے. لیکن آؤ میں دسنا چاہنا امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے انہاں قافلے والیاں نے جدو آقا دا چہرہ ویکھیا نا خدا دی قسم ویکھدے ہی رہ گئے ویکھدے ہی رہ گئے. عزیز مسلمانوں کیوں نہ ویکھدے رہ جانے کیونکہ اللہ نے نبی نو بنایا یہ ہو جائے. سارے نبی بڑے سونے ہیں پر میرا نبی نبیاں دا سردار ہے میرا نبی امام الانبیاء ہے میرا نبی تاجدار انبیاء ہے میرا نبی سارے نبیاں تو افضل ہے. اللہ دے سارے نبی سونے ہیں پر یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے. یوں تو سارے سرور انبیاء تیری کیا بات ہے. حضرات عزیز وقار میرے آقا نو جس ویلے اونٹ پسند آیا نبی کریم علیہ السلام نے فرمایا اے قافلے والے اونٹ بیچنا ہے. قافلے والے نے منہ نکل گیا اے سونے مکھڑے والے اسی بیچنا تے نہیں سی پر تیرے منہ نکل گیا ہے ایڈے
سونے چہرے والے بنا کوئی نہیں کردا اسی نہ کیویں کریے اے سونے مکھڑے والے ساڈا تا دل کردا اے اے تائی اونٹ ہے ساڈا دل کردا اے سب کچھ تیرے تو نثار کر دئیے عزیز مسلمانوں میرے آقا نے جس ویلے اس روز وال نظر ماری اونٹ حضور کو پسند آ گیا ایک قافلے والے دیا نظر آؤ میرے آقا دے چہرے تے لگیاں ہوئی نے میرے آقا نے فرمایا اونٹ بیچنا دے کہنے لگے ہاں ہاں بیچنا ہے اسی توانوں دے دینے میرے آقا علیہ السلام نے فرمایا کتنا اس کا معاملہ کتنی اس کی قیمت لگو گے اس کی رقم کتنی لگو گے انہاں کیا سونے مکھڑے والے جو تسی سے چھٹو ساتو قبول ان جس ویلے سودا طے ہو گیا پیسے مک گئے حضور نے فرمایا کہ اے قافلے والے اونٹ مینوں پکڑاؤ حضور نے انج کر کے اونٹ پکڑیا تے فرمایا اس ٹائم میری جیب وچ پیسے کوئی نہیں میں تے نکلیا سا چہل قدمی واسطے دوروں تانوں دیکھیا تے میں سوچیا کہ انہاں قافلے والے نوں پوچھ لواں کوئی ضرورت تے نہیں تے میں آیا اگوں تہاڈا اونٹ بڑا سونا لگیا تے میں اس نوں خرید لیا میں او سامنے جڑا شہر ہے نا مدینہ او جتھے سبز رنگ دیاں کھجوراں اگی ہوئیاں کھجوراں دے درخت نے میں اس شہر وچ رہنا وا تے میں ہنے تواڈے اے پیسے بھیج دینا تانوں کوئی اعتراض تے نہیں انہاں کیا نہیں جی تسی اونٹ لے جاؤ پیسیاں نال ویکھی جائے جس ویلے کریم آقا علیہ السلام آپ اونٹ لے کے چلے نا تے حضور انج کر کے جا رہے ہیں مدینہ شریف بلے اے ہن سارے جتنے قافلے والے سی حضور نو ویکھی جا رہے ہیں ویکھدیاں نہ کی ہویا حضور کملی والے آقا میلاد والے آقا آپ انہاں دیاں نظراں تو اوجھل ہو گئے یعنی اگے حضور کافی دور چلے گئے جتھوں تک حد نگاہ سی انہاں نظر آندا رہیا پھر اگے حضور نظر نہ آئے جس ویلے اے سارے جڑے حضور والے دے پیسی نا انہاں دیاں اکھاں حضور والے لگیاں ہویاں نے ایک بندہ وچوں دوڑ کے آیا اس نے کہا بھائی کدھر ویکھی جاندے ہو او جڑا سونا سی او تے چلا گیا ہے وہ تے چلا گیا ہن اکھاں ذرا پھیر لو انہاں نے اکھاں ملیاں تے کہن لگے بھی تسی اے دسو ایک بندہ وچوں بولیا کہن لگا مینوں اے دسو جڑا اے اونٹ لے گیا ہے اینو جاندے ہو کونی ایندا نام کی ہے انہاں کہا جی سانوں کی پتہ ایندا نام کی ہے انہیں کیا پھر اے دسو ان دے والد نو جاندے کہنے لگا نہیں سارے بولے کہتے نہیں اسی نہیں جاندے اس نے کیا اس دے قبیلے نو خاندان نہ کیا جی اسی بالکل نہیں جاندے او بول کے کہنے لگے ایک بندہ جڑا انہاں دے وچوں بڑا سی سردار سی او بول کے کہنے لگا پھر مینوں اے دسو تہاڈی مت ماری ہے نہ اس دے والد نو جاندے ہو نہ اس نو جاندے ہو کہ ایندا نام کی ہے کیڑے قبیلے دا ہے کتھے رہندا ہے تے جلدی نال ایڈا سونا اونٹ جڑا سارے وچوں تگڑا سی تے دوران سفر تانوں پتہ نہیں اگے سفر کرنا ہے تے اس کو ایویں پکڑا چھڑیا جی جس ویلے اس سردار نے گل کیتی تے سارے کہنے لگے گل تہاڈی ٹھیک ہے سردار جی جان دے نہیں اونٹ دے چھڑیا ہے اس نے کیا تہاڈی مت ماری سی انہاں کیا سردار جی تسی ہن جو بولے ہو تے او تو کیوں نہیں بولے او کہنے لگا میں کی کردا او سونا ہی ایڈا سی میں تو اوندا چہرہ ہی ویکھدا رہ گیا میں تو اوندا چہرہ ہی ویکھدا رہ گیا مینوں اودوں گل ہی نہیں آئی کوئی پتہ ہی نہیں چلیا ہوندا کی ہے میں تو اوندا چہرہ ہی ویکھدا رہ گیا حضرات دیوکار جس ویلے اس سردار نے جواب دیتا کہنے لگا دوسرے کو تو کیوں نہیں بولے آئی تو کیوں نہیں اس کا نام پوچھیا تو کیوں نہیں اس کے باپ کا نام پوچھیا تو کیوں سودا کر لے آئے ایسے بھی نہیں دیکھ کے گیا ہردار دیکھ لے کے چلا گیا تو کیوں نہیں بولے وہ دوسرا بول کے کہنے لگا میں تو کہ مازاغل بسر سے لہنی میں دارے گیا تیسرے کو کہنے لگے تو کیوں نہیں بولے تیری بھی مت ماری سی وہ کہنے لگا میں کی کر دا جس میں نے وہ سونا مسکران دا سی وہ دے دند موتیاں دی طرح چمک دے سی دے دندہ دی روشنی سامنے پہاڑ دے اتے جان دی سی میں تبسیوں کے دندہ دی چمکی میں دارے گیا
चौथे ने बोल के कह लगे तेनू की बनया सी तू ते बड़ा तेज सी तू ही बोलिया कोई गल बात कर लवे आता पता पूछ लवे ओ कह लगा मैं की कर दो मैं तो दे सोने सोने यदुल्ला दे हाथी वेंदा रह गया वा अधी मुसलमानों एक जेड़ा बंदा सी ओदे कोल कह जाके सारे कह लगे तू तो बड़ा चादर बनना से तू तो बड़ा चलाक बनना से तेरी भी मत मारी हुई सी चलो असीता इस तरह मत होश हो गए सा तू की करदा रहा है वो कह लगा खुदा दी कसम है मैनू पता नहीं चलिया जिस वेले ओ सोना तुरदा सी मैं बेटा सा जमीन लिखदी जाती सी मैं तो दी चाल वेंदा रह गया मैं तो उनका हाल ही वेंदा रह गया अभी मुसलमानों ये जड़ा सरदार सी गुस्से नाल भरया गया कह लगा बस हुण मारी गई तुहाडी मच ओ लेके चला गया है हुण उसने वापस नहीं आना बस अपने हुस्न दा जादू चला के हुण चला गया है हुण ऊंट वापस नहीं आंदा ना पैसे मिलने ने असी लुटे गया मारे गया अभी मुसलमानों ये गल्लां पे करदे सी इन्नियां गल्लां कर दिया जे खैमे विचों पर्दा हटन दी आवाज आई खैमे विचों एक बीबी बोली कह लगी ओ सारे काफले वाले हो तुसी परेशान नहीं होना ये जड़ा सोना ऊंट ले गया है मैं इनकी जमानत देनी मैं इसकी जमानत दे लिया ये सारे बोल के कह लगे अच्छा तू उसको जाननी है तू उसको पहचाननी है पता लग गया है तेरा कोई है इसके नाल ताल्लुक उसने क्या खुदा दी कसम है मैं नहीं जानती मैनू उसका नहीं पता है कौन सी किथों आया सी किस कबीले नाल सी इनका नाम की सी इनके बाप का नाम की सी ते उन्हां क्या फिर जमानत क्यों देनी है कह लगी हाँ हाँ मैं उनकी जमानत देवांगी मैं उनकी जमानत देवांगी एक कह लगे तू जान दी नहीं फिर जमानत की शुरुआत दी है एक कह लगी खुदा की कसम है जिस वेले तुहाडे नाल गल्लां पिया करदा सी ते मैं पर्दा हटा के वेखिया ओदा चेहरा एडा नूरानी सी कि ओदे चेहरे विचों तूर दियां लाटां पियां निकलदियां सी उनके चेहरे विचों नूर दियां लाटां पियां निकलना सी ते चेहरा बड़ा नूरानी सी मैं खुदा दी कसम चाहती आनी मैं उस सोने दी जमानत देनी जेड़ा एडा सोना चेहरे वाला है ये सोना चेहरे वाला झूठा ते फराडी नहीं हो सकता वो सोना जरूर साडे पैसे लेके आवेगा अजीजान गिरामी जिस वेले इस बीबी ने खेमे विचों आवाज दी सारे काफले वाले हैरान हो गए कहने लगे अच्छा जानती नहीं उनका हुस्न वेख के कहनी है कि एडे सोने चेहरे वाला झूठा नहीं हो सकता ते फराडी नहीं हो सकता ये जड़ा सोने चेहरे वाला है ये जरूर आवेगा इना क्या चलो देख लेने इंतजार करते हैं इंतजार कर दिया ना होया कि दूरों धूड़ उड़ती आती इन्हें क्या लो जी जिस रस्ते ते सोना गया सी ना उधरों लगता है कोई आंदा पिया इंतजार कर रहे हैं करीब जिस वेले वो धूड़ आई ते वेख्या कि नबी करीम अलैहि सलाम दे एक सहाबी ने जिन्होंने आका करीम अलैहि सलाम ने खजूरां दा एक टुकड़ा ज़ियाफत वास्ते इस काफले दी भेजिया ते नाल उस ऊंट दी रकम दे के भेजी सुभान अल्लाह जिस वेले नबी पाक दे गुलाम आए ना इस काफले वाले दे कोल ते इस काफले वालियां नु आके खजूरां दा टुकड़ा पेश कीता नाल रकम दी ते फरमाया उस सहाबी रसूल ने इन्होंने पहले नहीं सी पता सहाबी रसूल ने आके फरमाया कि मेरा नबी तुहाडे कोलों ऊंट लेके गया है जिस वेले इन्हां दे कान च आवाज पई ना कि नबी हैरान हो गए कहने लगे फिर दसी कौन ऊंट ले गया साडे कोलों उस सहाबी रसूल ने कहा मेरा नबी तुहाडे कोलों ऊंट लेके गया है इन्हां मुंह च उंगलां ले लईयां ते हैरान हो गए हक्के पक्के रह गए सानू पता ही नहीं चलिया एडे सोने वाला चेहरे वाला ए नबी सी अल्लाह दा ते साडे कोल आया सी सहाबी नु कहंदे ने ए नाल की लियांदा है कहन लगा उस सोने नबी ने ए खजूरां दा टोकरा तुहाडे वास्ते भेजे ते नाल ए रकम भी भेजी है काफले वाले ने कहा ओए
اسی تا پہلے ہی انہوں مان گیا سا کھجورا بھی بعد میں چلوا گے پیسے بھی بعد میں چلوا گے پہلے اور سونے دے کول لے جا عزیزان گرامی سارے قافلے والے میرے آقا دے صحابی دے نال چل پئے جس ویلے چل دیا حضور دی بارگاہ دے اندر پہنچے نہیں سارے قافلے والے جا کے آقا دے قدماں نو پھڑ لیا آقا دی بارگاہ دے اندر عرض کیتی اے سونے مکھڑے والے اسی تہاڈا چہرہ ہی ویندے رہ گیا سونے سانو پتہ نہیں سی معافی دے چھڈو کملی والے سانو پتہ ہی نہیں سی سونے اپنا غلام بنا لو سانو پتہ ہی نہیں سی تہاڈی ایمانداری اور تہاڈا حسن ویکھ کے اسی تہاڈے غلام بن گئے عزیزان محترم جس ویلے میرے آقا دے قدماں چ انہاں نے اپنا سر جھکایا تے کہن لگے سونے اور کلمہ پڑھا دے کملی والے آقا نے کلمہ پڑھایا سارے نے کلمہ پڑھیا میرے آقا دے غلام بن گئے جس ویلے آقا دے غلام بن گئے تے اے کہندے نے تیرے صدقے سونا تیرے صدقے سونا ایک نہ کریم کمایا ساڈے جیا سیانو تسا گل گل لایا سارے کہہ لو قافلے والے بھی کہہ رہے ہیں کیونکہ آقا نے انہوں کلمہ پڑھا چھڑیا اپنا امتی بنا چھڑیا اس تو بڑا ہور کی کرم چاہیے عزیز مسلمانوں سانو ایمان کرنا چاہیے سانو بھی اپنی قسمت فخر کرنا چاہیے کہ اسی نبیان دے سردار دے امتیاں یہ سارے کہہ لئے تیرے صدقے سونا تیرے صدقے سونا ایک نہ قریب کمایا ساڈے جے آسیانوں تسا گل گل لایا تے اسی بھی کہہ لئے اسی یہ کہنا ہے ساڈے جے آسیانوں تسا کلمہ پڑھایا اے میرے آقا دا حسن سے یا رسول اللہ یا علی حضرات سی وقار رب کائنات نے اپنے محبوب نو نبیان دے سردار نو ایسا سونا بنایا خدا دی قسم اس سونے جا سونا نہ پہلے کوئی آیا نہ قیامت تک کوئی آئے گا اللہ نے اپنے محبوب نو ایسے حسن دے نال بالا مال کیتا کہ یوسف نبی جنہاں نو اللہ رب العالمین نے بڑا حسن عطا کیتا سی یوسف نبی نے بھی جس ویلے میرے آقا نو دیکھیا یوسف دے منہ وچوں بھی نکل گیا کہ یا رسول اللہ پہلے میں یہی سمجھدا رہا کہ اللہ نے مینوں بڑا حسین بنایا ہے لیکن اج تانوں ویکھیا ہے تے مینوں پتہ چلیا ہے کہ یوسف نبی نو بھی حسن مصطفیٰ دی اللہ نے خیرات عطا فرمائی کیا کہنا یوسف نبی نو کہنا پہ گیا بے شک حسن زیادہ میرا سارے جہاں نالوں ایسا حسن دنال مالا مال کیتا خدا دی قسم میرے آقا دی جس ویلے ولادت ہوئی حضور دی اماں جان خود فرما دیا لے میرے آقا میرے نبی میرے بیٹے دی جس ویلے میرے لال دی ولادت ہوئی حضور دی اماں جان فرما دیا لے ایک نور ہی نکلے آئے خرج منی نور اضاءت له قصور الشام حضور دی اماں جان فرما دیا لے میرے بچوں نور خارج ہویا عزیز مسلمانوں میرے آقا دے نور نے جس ویلے چمک ماری حضور دی اماں جان فرما دیا لے اس نور دے چانن دے وچ میں مکے بیٹھ کے ہزارہ میل
شام دے محلات کو اپنی آنکھاں دے نال ویکھ لیا علی مسلمانوں پھر مننا پوے گا جس نبی دی ماں نبی دے دور دی لات دے اندر ہزارہ میل دور ایک سکتی ہے اور نبی پھر بیٹھا مدینے وچ ہوئے اپنے غلاماں نو ایتھے بھی دیکھ لیندا ہے حضرات زیوکار میرے تے تیرے کریم آقا دی جس ویلے ولادت ہوئی مکے شہر دے اندر پورے عرب دے اندر یہ رواج سی کہ جس ویلے جس گھر دے اندر بچہ پیدا ہوندا سی اوتھوں دائیاں ہوندیاں سی آ کے بچے نو لے جاندیاں سی علی مسلمانوں میرے آقا دی جس ویلے ولادت ہوئی اس ویلے بھی قافلہ چلیا دائیاں دا جس ویلے قافلہ چلیا انہاں نے مکہ شہر دی طرف رخ کیتا جس ویلے آقا نو آقا علیہ السلام نو رب کائنات نے اس دنیا تے بھیجی آئے تاریخ عرب اٹھا کے ویکھ لو ہر گھر دے اندر اللہ رب العالمین نے بیٹے ہی بیٹے عطا فرمائے نے جس ویلے اس قبیلے دیاں دائیاں نو پتہ چلیا مکے شہر دے اندر پورے عرب دے اندر اللہ نے بیٹے ہی بیٹے عطا کیتے نے قریشیاں دے بڑے بڑے سرداراں دے گھر بیٹے پیدا ہوئے نے جس ویلے دائیاں دا جھڑ چلیا دائیاں دا قافلہ چلیا علی مسلمانوں انہاں دائیاں دے اندر بنو سعد دی ایک دائی جس کا نام حضرت علیمہ سعدیہ سی اے بھی جناب والا چل پئیاں نے کیونکہ اے دکھاں دی ماری ہوئی اے جناب بھوکاں دی ماری ہوئی حضرت حلیمہ سعدیہ آپ دے کون جناب والا جڑا گھر سی او بھی ککھاں دی کلی سی گھر دے اندر غربت نے ڈیرے لگائے ہوئے سی گھر دے اندر کئی دن فاقے رہندے سی گھر دے اندر جناب والا بچے جڑے سی اے بلکتے رہندے سی اے پیاس دے نال تڑپتے رہندے سی بھوک دے نال تڑپتے رہندے سی میرے آقا علیہ السلام دی دائی حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ جس ویلے آپ نے بدائیاں کو سنیا مکے دے اندر بچے پیدا ہوئے نے قریشیاں دے بڑے بڑے سرداراں دے گھر بچے پیدا ہوئے نے دائیاں جس ویلے چلن لگیاں حلیمہ نو کہن لگیاں دی حلیمہ آپ مکے شہر دے اندر بڑے بڑے امیراں دے گھر بڑے بڑے سفیراں دے گھر بڑے بڑے تاجراں دے گھر بچے پیدا ہوئے نے تو بھی ساڑے نالا کوئی بچہ لے آوے گی چلو تیری بھی زندگی بدل جائے گی تیری بھی قسمت چمک جائے گی حلیمہ کہن لگی آنی دائیو میں بھوکھاں دی ماری ہوئی ہوں میں اس دکھاں دی ماری ہوئی ہوں کئی دن فاقیاں دے وچ گزر دینے میرا سینہ بھی خشک ہو گیا ہے میرے گھر دے اندر کھان پین واسطے کچھ بھی نہیں ہویا گا میرا سکا بیٹا جڑا ہے وہ بھی اس طرح بھوکھا رہندا ہے نہ اس نو سینے وچوں خوراک ملدی ہے نہ کوئی گھر دے اندر کھان پین واسطے ہوندا ہے میں کس منہ دے نال جاواں جس بھی بچے نو لے کے آواں گی مینوں اے دسو میں اس بچے نو کیویں پالاں گی نہ میرے سینے اندر غذا ہے نہ میرے گھر دے اندر خوراک ہے نہ میرے گھر دے اندر مال ہے میریاں بکریاں بھی ہڈیاں دی مٹھ بنی ہوئیاں نے اے دائیاں ساریاں کہندیاں نے نی حلیمہ ایک باری قسمت تے آزما دیکھ کے صحیح نہ کوئی بچہ لے آ شاید وہ بچہ تیرے آنکھ زندگی بدل دے علی مسلمانوں حلیمہ سعدیہ فرماندیاں نے جس ویلے نہ دائیاں نے مجبور کیتا میں پھر اپنی قسمت دے نال گلاں کرن لگ پئی میں تقدیر دے نال گلاں کرن لگ پئی کہ اے تقدیر قسمت نو آزما لگیاں ہن اگر تقدیر نے پاسا پلٹیا تے میری زندگی نو رنگ لگ جائے گا حضرت حلیمہ فرماندیاں نے جڑی سواری میں نال لے کے چلیاں او سواری بھی تے بھوکھاں دی ماری ہوئی سی او سواری بھی تے نائف سی ضعیف سی او بڑی کمزور سی او سواری بھی اتنا تیز نہیں سی چلدی حلیمہ سعدیہ فرماندیاں نے میں بس انترائی کرن واسطے قسمت آزمان واسطے میں بھی انہاں دائیاں دے نال چل پی آپ فرماندیاں نے جس سواری تے میں بیٹھی او سواری بڑی مشکل چلدی سی جس ویلے میں سواری تے بیٹھ کے انہاں دائیاں دے پیچھے پیچھے چل پئیاں غیب جو مینوں آواز آندیاں نے نی حلیمہ اے جا دے رہی ہے پر تیرے رب کائنات نے ایسا کرم کمانا ہے تیرے تے ایسا کرم کمانا ہے کہ خالق کائنات نے تیری قسمت نو بدل کے رکھ دینا ہے عزیزان محترم لگاؤ جناب اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ سرکار کی آمد مرحبا آقا کی آمد مرحبا حضور کی آمد مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا زیرائے والضحیٰ مرحبا مرحبا
अम्मा जी हलीमा सादिया फरमादिया ने मैं चली क्योंकि मैंने हुक्म मिला है हजरत हलीमा सादिया का जिक्र करना है और मिलादे मुस्तफा विच हुजूर दी दाई पाक का जिक्र ना होवे ते महफिल मिलाद का मजा भी नहीं आता। सुरूर भी उदों ही आंदा जदों मुकम्मल मिलादे मुस्तफा बयान किया जाए हुजूर दी विलादत ते फिर सुरूर भी सारे जश्न मिलाद दा मजा और सुरूर फिर ही आंदा है। लेकिन साडे कोल वक्त नहीं, असी बड़े मसरूफ हाँ। पहले जड़े महफिल मिलाद होंदियां सी उन्हां दे अंदर हजूर दी अम्मा दाई हजरत हलीमा सादिया दा जिक्र जरूर हुंदा सी, लेकिन हुण असी मजबूर हां, वक्त बड़ा थोड़ा है। लेकिन महफिल मिलाद हजूर दा जदों सालाना रबीउल अव्वल शरीफ वाला महीना आंदा है ते इस दे अंदर बिलखुसूस अम्मा जी हलीमा सादिया दा जिक्र करके एक कैफ और सुरूर मिलता है कि मेरे आका ने किस तरह अपना बचपन अम्मा जी हलीमा कोल गुजारिया ते फिर कखां दी कुल्ली जड़ी हलीमा सादिया दी सी उस नु आका ने रंग किवें लाया। हजरत ज़ीवकार अम्मा जी हलीमा सादिया ये मुख्तलिफ तारीख दी किताबां दे अंदर वाक़या मौजूद है। मैं बिल्कुल हुणे रीड करके आया महफिल तो पहले। तो हजरत ज़ीवकार हजरत हलीमा सादिया आप कहंदियां ने मैं जिस वेले उन्हां दाइयां दे पीछे चली ना जड़ियां दाइयां बड़ियां तेज सन ते सवारियां भी बड़ियां तेज सन। हुण कदी मैं विच सलाह बनानी आ कि ए हलीमा पीछे मुड़ जा क्योंकि तू एक कमजोर तेरे सीने च गदा कोई नहीं, घर के अंदर कोई दाना पानी कोई नहीं, जेड़ा बच्चा लेके आवेगी अमीरां दा बच्चा है ते ओनू तू जिवें तेरे बच्चे भुख नाल मरदे ने ओनू भी मारेगा। ते लिहाजा हलीमा ए दाइयां ते एवें तेनू अपने पीछे पीछे टोरी लियांदियां ने, पीछे मुड़ जा। आप फरमानियां ने जिस वेले मैं इस ज़हन तो सोच के पीछे मुड़न लगनी है ना ते गैब तो आवाज आनी हलीमा पीछे ना मुड़ी, आज तेरी तकदीर दा फैसला होना है, सुभान अल्लाह, आज तेरी तकदीर बदली जानी है। हलीमा फरमांदियां ने आवाज नहीं आंदी गैब चो ते आप फरमांदियां ने मैं फिर उम्मीद लेके अगे चल पैंदी। चलदे बारहा इस तरह करनी कदी पीछे मुड़न दा इरादा ते ओ जड़ियां मेरे नाल दाइयां सी उन्हां दी सवारियां भी बड़ियां तेज ते ओ आप भी बड़ियां सेहतमंद सन। हलीमा पाक फरमानियां तो मेरे तो कई घंटे पहले पहुंच गईयां, सवारियां बड़ियां तेज, मैं पीछे पीछे आंदी पईयां। हजरत ज़ीवकार तारीख दी किताबां विच आंदा है अम्मा जी हलीमा फरमांदियां ने कि मैं हाले अद्धा सफर नहीं कीता ते ओ जड़ियां दाइयां मेरे नाल गईयां सी ना ओना बच्चे उठाए ते ओ वापस भी आंदियां ने ते हाले मैं अद्धा भी सफर नहीं कीता ते मैनू उन्हां ने आके मजाक कीते नहीं हलीमा तू ते है ही सुस, तेरी सवारी भी सुस, असी वेख बच्चे भी ले आईयां ते तू हाले अद्धा भी सफर नहीं कीता। उन्हां मजाक कीते तमस्खर कीते ओ अगे चलियां गईयां। हलीमा फरमांदियां मेरी अखां चों आंसू आ गए ते फिर मैं फिर सोचिया नाल उन्हां दाइयां क्या नहीं हलीमा असी तो सारे बच्चे ले आए लेकिन एक बच्चा छड़ आईयां। बाज़ लोग बयान करते हैं वो कहते हैं कि दाइयां ने क्या सी एक यतीम बच्चा छड़ आईयां उन्हां दे घरों कुछ मिलना ही नहीं सी। हजरात मोहतरम ईमानदारी नाल दसो कि दाइयां दी की औकात सी कि मेरे आका नू वेखदियां ते फिर छड़ आंदियां। ईमानदारी नाल दस्सिया जिंदी एक नजर सोने ते पै जांदी उंदा फिर दिल करदा सी पीछे आंदी, ओ तां फिर यार दे नां तो ही बिक जांदा सी। हर कोई फिदा है बिन देखे दीदार का आलम क्या होगा। हज़रत मोहतरम ए दाइयां मेरे नबी दे करीब ही नहीं गईयां। खुदा दी कसम अगर सोने नू देख लैंदियां ते उत्थे दिल दे के आंदियां। फिर हर दाई दी कोशिश होती मैं सोना ले जावां, लेकिन ए दाइयां गईयां ही नहीं। क्यों नहीं गईयां? मेरे आका ने इन्हां नू पसंद ही नहीं फरमाया। हजूर दे हुस्न तक के गईयां ही नहीं, उसने मुस्तफा ना वेखिया ही नहीं। ते इन्हां दी की औकात सी? कह लगियां हलीमा असी एक बच्चा छड़ आईयां, ओ
بچہ جڑا ہے یتیم تے سانو لگتا ہے بھی جنہ باپ سے تے نہیں ہے گا باپ ہی سارے چاہ پورے کردہ ہے تے اور کسے نے چاہ کی پورے کرنے نے کی کچھ دینا ہے لہذا اسی انہوں یتیم سمجھ کے چھڑنا ہے حضرات ذی وقار ان ادائیاں نو میرے آقا نے پسند نہیں کیتا ہے اتھو تک پہنچ گئی نہیں حسن مصطفیٰ تک لیکن حلیمہ فرمادیہ نے میں پھر رک گئی کہ اے سارے بچے تلائیاں نے ان او بچہ ایک ہی رہ گیا تے اے کہہ دیئے نے ان دا والد کسے سے کوئی نہیں کی بنے گا جے ان دے گھر والے بھی کچھ راشن پانی یا معاوضہ نہ دیتا بھی یتیمہ دا بال ہے تے پھر میرے گھر بھی کچھ نہیں تے تا کام اور خراب ہو جائے گا بھی اگے اپنے نہیں سانپے جاندے تے پھر اس یتیم نو کی میں پالا نہیں آپ کے لیے آنے کہ میں اس سوچ کے نہ پیچھا مڑن لگی تے پھر ایک اور آواز آئی دی آواز کی آئی دی حلیمہ اے جڑا یتیم آیا ہے نا اے تا یتیمہ نو گالنا نہ آیا ہے اے تا یتیمہ دا سہارا بن کے آیا ہے حلیمہ پچھے نہ مڑی آج جے تو پیچھا مڑ گئی تے پھر پچھتائے گی آواز آئی دی حلیمہ اور قدم پیچھے نہیں اگے پٹ حلیمہ کہہ دیا نے میں اے آواز سننی آتے میں جذبے دنال پھر اگے ٹور پاک علیمہ فرما دیا لے جس ویلے میں چل دی جس ویلے مکہ مکرمہ دے اندر پہنچی آپ فرما دیا لے وہ شہر آگیا مکہ مکرمہ جڑا سونے دا شہر سی علیمہ پاک فرما دیا لے پھر میں پوچھ دی دسا دی جس ویلے میں اس گلی چ پہنچی جس گلی میں سونے دا گھر سی علیمہ فرما دیا لے جس ویلے میں اس گلی میں پہنچی خدا دی قسم علیمہ کہہ دیا نے اس گلی میں نبوت دی خوشبو آنا شروع ہو گئی ہے خوشبوਆਂ پیا دیا لے حلیمہ کہہ دیا نے جس ویلے میں پتہ کیتا لوگاں نے دسیا او جڑا یتیم پیدا ہوئے ایس گلی دے اندر پیدا ہوئے آپ فرما دیا نے جس ویلے میں اس گلی وچ گئی حلیمہ کہہ دیا نے مینوں ایسی خوشبو آئی ہے حلیمہ کہہ دیا لے اس خوشبو دے نال میں مسرور ہو گئی تے میں سوچیا نہیں حلیمہ اس گلی وچ ایڈیاں خوشبوواں پیاں دیاں نے جتنی گلی ایڈی خوشبودار ہے او سونا کتنا خوشبواں والا ہوئے گا وہ آپ کتنا محتر ہوئے گا حلیمہ کہہ دیا نہیں میں کہ چل دی گئی عزیز مسلمانوں حضرت حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہ ایک تاریخ دے واقعے دے اندر جناب والا انج بھی لکھے ہوئے حلیمہ سعدیہ مکہ شہر دے اندر پہنچی آپ فرما دیا نے میں پہلے سوچیا مکہ دے اندر اللہ دا گھر بیت اللہ شریف ان دی زیارت کرنی نالے جا کے طواف کرنی نالے دعا کرنی عزیز مسلمانوں جس ویلے حضرت حلیمہ سعدیہ آپ کہہ دیا نے میں کعبے گئی کعبے دے اندر ایک بابا جی موجود نے جنہ دی سفید داڑھی ہے چہرہ بڑا نورانی ہے قد بڑا پیارا ہے بڑے شان والے نے بڑی عزت والے نے بڑے مقام والے نے او بابا جی اس کعبے دے اندر طواف پہ کر دینے کعبے دے ارد گرد طواف کر دے پہنے عبادت پہ کر دینے حلیمہ سعدیہ کہہ دیا نے میں اس بابا جی نو جا کے ویکھیا انہاں دی زیارت کی تھی حلیمہ کہہ دیا نے میں جس ویلے زیارت کی تھی تے بابا جی اوتھے کھڑے ہوئے نے انہاں نے پوچھیا تیرا نام کی ہے آپ نے عرض کی تھی میرا نام حلیمہ ہے تو حضرت بابا جی عبد المطلب نبی پاک دے دادا جان آپ نے فرمایا کتھوں آئی ہیں کہنے لگی میں بنو سعد دی جائی ہوں قبیلہ سعد دا نال میرا تعلق ہے میں اتھوں آئی ہوں حلیمہ میرا نام ہے حضرت عبد المطلب نے فرمایا تو کیویں آئی ہے حلیمہ کہہ دیا نے میں بچہ لین واسطے آئی ہوں تائیاں بچہ لین واسطے آئی ہوں حلیمہ کہہ دیا نے جس ویلے بابا جی نے میرا نام سنیا تے کہہ لگے کہ حلیمہ جلدی آ تیرا انتظار ہو رہا سی کیونکہ میں نو غیب جو آوازاں ملیاں نے اے سردار عبد المطلب اے تیرے گھر جڑا پوتا میں بھیجیا ہے اس پوتے نو حلیمہ نا دی دائی نو دینا ہے کسے ہو نہیں دینا جڑی اللہ اکبر یا رسول اللہ
یا علی زندہ عزیزان محترم، حضرت عبد المطلب سرکار نے حضرت حلیمہ سعدیہ نو نال لیا تے نال لے کے نا تے جس ویلے نبی پاک دے دروازے تے آئے، حضرت اماں جی حلیمہ سعدیہ فرماندیاں نے میں دروازے تے آ گئی، ہن گلی دے اندروں جڑی خوشبو سی نبوت والی اس دے نال میں مسرور ہوئی پئی سا، تے جدو حضور دے دروازے تے آئی نا تے ہور زیادہ خوشبو بھی آتی، تے دروازے دے اندروں نور دیاں لاٹاں باہر بھی آندیاں۔ حلیمہ کہندیاں نے میں اتھے رکی تے حضرت عبد المطلب سرکار اندر چلے گئے، ہن اندروں اجازت ملنی سی تے پھر میں جانا سی۔ حلیمہ کہندیاں نے دروازے تے کھڑی ہوئیاں تے میں سوچ رہی ہوں حلیمہ اے جڑا دروازہ ہے اے تا بڑیاں شانہ والا ہے تے تو تا اس لائق ہی نہیں ہے، تو کتھے تے اے دروازہ کتھے؟ اے دروازے وچوں نور دیاں لاٹاں باہر دیاں نکل دیاں نے، نور دیاں لاٹاں باہر دیاں نکل دیاں نے تے خوشبوواں اگے نالوں بھی زیادہ۔ حلیمہ عزت اندے وچ یہ کہ چپ کر کے تو واپس ہو جا، کیوں کہ تو اس دروازے دے لائق ہی نہیں، یہ دروازہ ہی بڑی شان والا ہے تے اندر حویلی دا کی مقام ہوئے گا تے پھر جڑا سونا آیا بیٹھا ہے پھر وہ کتنا مقام والا ہوئے گا۔ اے حلیمہ تیری اوقات نہیں، مڑ جا۔ حلیمہ کہہ دیا نہیں، جس ویلے میں اے سوچ کے مڑن لگی نا تے غیب جو آواز آئی حلیمہ ایتھوں تک اسی تینوں لین گئے تے ہن پیچھے نہ جاویں، اگے قدم رکھتے صحیح، جے تیری قسمت تیری تقدیر بدل کے میں قیامت تک ممبر آتے تیرا ذکر نہ کراواں تے پھر محمد خدا نہ آیا۔ عزیزان محترم، اماں جی حلیمہ کہندی نے جڑی غیب تو آواز آندی ان دے نال مینوں حوصلہ ہو جاندا ہے۔ میں گل اختتام دی طرف لے کے جا رہا ہوں۔ حلیمہ پاک آپ جس ویلے اندروں اجازت ملی تے آپ اندر تشریف لے گئیاں، جس ویلے اماں جی حلیمہ اندر گئیاں نا تے آپ فرماندیاں نے میں حویلی دا حسن و جمال تے انوار و تجلیات دیکھ کے ششدر رہ گئی، سوچاں وچ پہ گئی تے قدم ٹوٹیا ہی نہیں جا رہا، میرے کولوں چکیا ہی نہیں جا رہا۔ آپ فرماندیاں نے میں قدم چکن دی کوشش کرنی ہے، جسم کمبدا ہے، نہیں حلیمہ تو کتھے تے اے حویلی کتھے تے جڑا اگے سونا پیا ہے اوندا پتہ نہیں کی حال ہے، وہ کتنی شانہ والا ہوئے گا۔ پھر سوچاں دی حلیمہ پیچھے ہٹ جا، آپ کہندیاں نے میں اے سوچنی ہاں پیچھے ہٹنی ہاں، پھر آواز آندی حلیمہ پیچھے نہ ہٹی، اگے قدم بڑھا، وہ سونا جڑا آیا بیٹھا ہے نا اے تیرا ہی انتظار پیا کردا ہے۔ عزیزان محترم، حضرت حلیمہ سعدیہ فرماندیاں نے جس ویلے میں کے چل دی گئی میں سونے دے قریب ہو گئی، جس ویلے جا کے میں قریب ہوئی جڑا بچہ لین واسطے آئی سا اس بچے دے جناب والا جس میں ادھر دے ہوتے سفید کپڑا ڈالے ہوئے آئے۔ اماں جی حلیمہ کہہ دیا نے میں اس سونے نو ویکھیا جڑا سونا لیتے ہویا سی، اس سونے دے ہوتے سفید اون دا کمبل اوڑے ہوئے آئے۔ میں آقا نو جس ویلے ویکھیا کمبل دے اندروں نور دیاں لاٹاں پیاں نکلدیاں نے، میں جس ویلے جا کے سونے نو زیارت کرنا چاہیے آپ دی، آپ فرماندیاں نے غیب تو آواز آئی خبردار دی حلیمہ اس سونے نو نہیں جگانا، اے سونا کوئی عام نہیں ہے، اے بچہ کوئی عام نہیں ہے۔ حلیمہ اس تو پیچھے رکھتے رہے، آپ فرماندیاں نے میں کب گئی، میں ہاتھ بن کے کھڑی ہوئی ہوں، حضور دی اماں جان آ گئی ہوں، آگے کہہ دیا نے بھی حلیمہ آ گئی، حلیمہ کہہ دیا نے اماں جی آ گئی ہوں۔ میرے آقا علیہ السلام دے غلاموں حلیمہ سعدیہ نے جس ویلے اماں جی آمنہ دی بارگاہ چ عرض کی تھی اماں جی میں بچہ لین آئی ہوں، جلدی کرو سونے دی زیارت کروا دے ہوں۔ اماں جی حلیمہ کہہ دیا نے جس ویلے سونے نبی دی اماں جان آپ نے کر کے سونے دے چہرے تو اج کر کے کپڑا ہٹایا، میں ویکھدی رہ گئی سونے دے چہرے انور وچوں ایک نور دی لات نکلی جڑی
آسمانہ تک پہنچ گئی ہے، میں دیکھ کے حیران ہو گئی، میں کمب گئی ہوں۔ عزیز مسلمانوں، اماں جی حلیمہ کہہ دیا نے میں کمبی جانی ہوں، میں سوچ نہیں پئی ہوں ایڈا سونا ایڈے نورانی چہرے والا مینوں نہیں مل سکتا۔ اماں جی کہہ دیا نے جس ویلے میں سونے دے قریب ہاتھ بن کے کھڑی ہوں تے زیارت کیتی جانی ہوں، ادھروں جناب والا نبیاں دا سردار آمینہ دا لالا فرما رہا سی، جس ویلے آقا دی میں زیارت کیتی اماں جی کہہ دیا نے سونے نے اپنے پاس آغل بسر دے لین کھول لے، جس ویلے آقا نے اکھیاں کھولیاں، اکھاں کھول کے اماں جی حلیمہ والے ویکھیا تے سونے نے نالے نظرہ اٹھا کے ویکھیا، نالے سونا مسکرا پیا ہے تے مسکرا کے فرمایا اے حلیمہ میں تیرا انتظار پیا کردا سے، ہن آ گئی ہے میں تینوں اپنی دائی بناواں گا۔ تے عزیز مسلمانوں، حلیمہ سادیہ کہہ دیا نے آقا نے نالے میرے وال ویکھیا، میری اکھاں وچ اکھاں پائیاں تے ہویا کی آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، آنکھوں آنکھوں میں اشارے ہو گئے، تم ہمارے ہم تمہارے ہو گئے۔ میرے آقا نے فرمایا اے حلیمہ آج تو بعد میں تیرا بن گیا ماں، تو میری بن گئی ہے، حلیمہ ہو جانا نہیں، میں تیرے نال ہی جانا ہے۔ باقی بھی دائیاں آئیاں سی پر میں انہاں نو قبول نہیں کیتا، اے حلیمہ تیرا انتظار ہو رہا سی کیونکہ میرے رب کائنات دا حکم ہے، سوڑیا تو جتوں پسند فرمائے گا اسی اس نو تیری دائی بنا دے گے۔ اللہ اکبر یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد۔ اماں جی حلیمہ انج کر کے کھڑیاں ہوئیاں نے، اور نبی پاک نے اکھاں نال انج کر کے اٹھا کے پلکاں ویکھیا تے اکھاں دے اشارے نال دس دتا حلیمہ میں تیرا تے تو میری۔ حضرات اسی وقار حلیمہ سمجھتے گئیاں کہ سونے نے نالے مسکرا کے میرے ول ویکھیا تے فرمایا حلیمہ تیرا ہی انتظار سی، میں تیرا ہی بیٹا بناں گا۔ عزیزان محترم، ادھروں حلیمہ پاک فرماندیاں نے کہ اماں جی آمینہ پاک جڑیاں سن او قریب آئیاں تے انہاں فرمایا حلیمہ تو آئی ہے کسی ہور علاقے چو دیہات وچوں تے اے ساڈا شہر مکہ تے انج کر تینوں بچہ ضرور دیاں گے، پہلے اس بچے نو اپنے سینے نہ لگا تے چند گھونٹ دودھ پلا تے پھر اسی دیکھاں گے کہ اے بچہ اپنا اے جڑا تو دودھ پلاویں گی اس دودھ نو اگر اس نے ہضم کر لیا تے پھر بچہ تینوں دینا ہے، کیونکہ اسیاں شہری لوگ تے بڑے نفیساں، پھر ساڈا گھرانہ بڑا آلہ ہے تے اسیاں ہاشمی القریشی اسی اونچے خاندان دیاں تے ساڈے لوگ بھی نفیس نے تے آلہ نے تے اے جڑا بچہ ہے اے تا پھر ہے ہی بڑا لطیف تے نفیس، اے تا سارے وچوں ہی آلہ ہے تے کائنات وچوں آلہ ہے، کیونکہ میں جاننی ہاں پہلے مہینے تو 9ویں مہینے تک اے دیاں خبراں مینوں غیب وچوں مل دیاں رہیاں نے کہ اے عام بچہ نہیں۔ تے حلیمہ ایتھے بیٹھ جا تے بیٹھ کے اس نو دودھ پلا، تیرا دودھ اس نے کر لیا نا ہضم تے پھر میں بچہ دیا دی۔ حلیمہ کہنے لگیاں لو جی اگے میں ڈر دی پیشہ تے گل اوہی ہوگی کہ میرے سینے میں تے غذائی کوئی سینہ خشک ہویا پہ میرا اپنا بیٹا روندا رہتا ہے، انہوں خوراک ہی نہیں لگتی بھی نہ گھر دے وچ مال ہوئے نہ کھاواں پیواں تے نہ سینے وچ غذا ہوئے خوراک ہوئے، میرا تا اپنا روندا رہتا ہے، ہڈیاں دی مٹھ میں ہاں تے اے اماں جی آمینہ نے شرط رکھ دیتی ہے کہ اگر تو دودھ پلاویں تے انہیں کر لیا ہضم تے پھر بچہ دیاں گی تے حلیمہ انج کر معذرت کر لے۔ آپ سوچی پہ گئی، سوچی پہیاں یعنی تے اماں جی آمینہ نے فرمایا حلیمہ کیوں سوچ دی، جلدی کرنا بچہ پکڑ تے سینے لا تے اماں جی حلیمہ دی آنکھاں چو آنسو آ گئے، آنسو آئے،
اما جی آمینہ نے فرمایا حلیمہ رون دا کی مقصد تو دائی جو ہیں تے پکڑ سینے نہ لا. تے حلیمہ پاک کی فرمان دیا, عرض کی کر دیا, کی جواب دے دیا کہ اما جی میرا سینہ خشک ہے تے پھر بچہ ملنا سی. ہن آپ خاموش میں. جس ویلے اما جی آمینہ نے فرمایا کی گل ہے, پریشانی کیڑی, کیوں پریشان ہے, کی پریشانی ہے, دکھ دس دے صحیح. جدو اما جی نے مجبور کیتا نا تے اس ویلے اما جی حلیمہ بول کے کہندیاں نے گال دل دیا گلاں میں کینوں کھول سناواں, گال دل دیا گلاں میں کینوں کھول سناواں, اے رل گئی وچ پردیسا اے کونج باغ کرلاواں تے گوش بیٹھ پہ کلی سادہ اے پئی من پرچھاواں وابسر بھولے اے کیویں پھیرا جے پایا اے کھو حال اے ساڈا حلیمہ کیوں نہیں دودھ پلانی ہے, وجہ کی ہے کہ اما جی کہہ دیا نے واہ بسر بھولے ایک میں پھیرا جے پایا اے ویکھو حال اے ساڈا اے دکھا ماری مکایا پر دکھا تو میں واری اے دکھا یار ملایا. حلیمہ کہہ دیا اے رب کائنات دا شکر ہے جن نے دکھ دیتے ہیں, جن نے غربت دیتی ہے, جن نے فاقے دیتے ہیں, جن نے اے سارا کچھ دیتا ہے. اینا دکھا تے فاقیہ دا شکر ہے جنہ سونا محمد پینا چھڑے آئے, پر دکھا تو میں واری اے دکھا یار ملایا, پر دکھا تو میں واری اے دکھا یار ملایا. بھلے دکھ ہزاراں اے جدو ڈھول گلایا. اما جی آمینہ نے جس ویلے کو حکم دیتا حلیمہ اس کو دودھ پلانا, جس ویلے حلیمہ پاک کہہ دیا نے میں اور مجبور ہو گئی, میں سوچ لی پیا جواب دیوا گی تے پھر مینوں واپس خالی جانا پڑے گا. ارے مسلمانوں غیب وچ آواز آئی, حلیمہ کہہ دیا نے کدی میں سوچنی ہوں میں کہہ دینی ہوں اے پاک آمینہ میرے سینے وچ ولا کوئی نہیں, میں بچہ نہیں لے جاتی, پر غیب جو آواز آئی دی حلیمہ ایک باری اس محمد نو سینے لا کے تا دیکھ پھر میری قدرتاں دا کمال ویکھی. ارے مسلمانوں حضرت حلیمہ کہہ دیا نے اے جڑی آواز آتی سی مینوں اے دے نال حوصلہ ہو جاندا سی. آپ فرما دیا نے اما جی آمینہ نے کیا اے حلیمہ وقت ضائع نہ کر, جلدی کر اس کو سینے لگا میں دیکھے تو صحیح میرا سونا دودھ پیندا یا نہیں. حلیمہ کہہ دیا نے جس ویلے اما جی نے مینوں مجبور کر دیتا میں پکڑیا تے اپنے سکے ہوئے سینے نہ لایا, جس ویلے نبیاں دے سردار ہوں میں اپنے سینے نہ لایا. حلیمہ کہہ دیا نے خدا دی قسم جس ویلے سونا میرے سینے وچ لگیا مینوں پتہ ہی نہیں چلیا, اللہ نے میرے
جنریشن تیرے سینے دے اندر دودھ دیا لہراں نو جاری فرما چلے آپ کہہ دیا نے جس ویلے آمینہ دے لالو میں اپنی گودی وچ اٹھایا میں تو پتہ ہی نہیں چلیا میرے سینہ بھر گیا دودھ دے نال بھر گیا آپ کہہ دیا نے میں جلدی دے نال جس ویلے سونے نو سینے نہ آیا حضور نے میرا دودھ نوش فرمایا جس ویلے آقا نے دودھ پیتا آپ فرما دیا نے میں دوسری سائڈ دے پایا کملی والے نے اپنا منہ پھیر دیتا میں اشارہ سمجھ گئی جس ویلے سونے والے کیا اے آقا نے اشارہ کر کے دسیا اے پاک حلیمہ میں حق مارن نہیں آیا میں تے حق دینے آیا سینے دا ایک حصہ میرا ہے دوسرا حصہ جڑا میرا چھوٹا بھائی میرا بڑا بھائی جڑا تو چھوڑ کے آئی ہے جڑا تو بچہ لے کے نال آئی ہے حضرت علیمہ اپنے بچے نو بھی نال لے کے آئی ہیں عزیز مسلمانوں حضرت علیمہ سادیہ نبی پاک علیہ السلام نو جس ویلے گوٹی دے اندر اٹھا دیا ہے خدا دی قسم ہے علیمہ کہہ دیا ہے سونے نو جس ویلے میں سینے لایا میرے سارے دکھ مک گئے میری بیماریاں بھی ختم ہو گیا میں تو اچھ پیا لگتا ہے جنہیں اللہ نے دوبارہ زندگی عطا فرما چھڑی اللہ اکبر یا رسول اللہ یا زندہ باد لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک علیمہ پاک فرماندیاں نے میں سونے نے دودھ پلایا پھر قدرت دیاں ایک کرشمے سن آپ فرماندیاں نے میں دودھ پلایا اللہ دا شکر ادا کیتا تے سونے نو اماں جی آمینہ نے پھر دیکھیا تے آقا کریم نے پھر وہ دودھ ہضم بھی فرمایا کیوں کہ آقا نے حلیمہ نو قبول جو فرما لیا سی ادھر منظوریت تو ہو چکی سی حلیمہ کہہ دیا نے پھر میں آقا نو لے کے چلی جس ویلے میں اپنی سواری تے آ کے بیٹھی نا تے میری او سواری جڑی چل دی نہیں سی تے ہڈیاں دی مٹ سی میں آ کے سونے نو جس ویلے سواری تے سوار کیتا نا تے اے میری سواری پھر بجلی دی تیز رفتار طرح بجلی دی طرح چلنے لگ پئی آپ فرماندیاں نے میں جس ویلے سونے نو بٹھایا سواری بھی جوان ہوگی تے صحت مند ہو گئی اس نے سپیٹا چک دیتیاں کہندی ہے حلیمہ پاک فرماندیاں نے کہ میں جدو سونے نو لے کے چلی تے سواری انج بھی اڑ دی ہے کہ جڑیاں او دائیاں میرے تو پہلے آ کے بچے لے کے چلیاں بھی گئیاں سن حلیمہ پاک فرماندیاں نے میں حالے ادھا رستہ طے نہیں سکیتا میں نو کراس کر کے چلیاں گئیاں میں جدو سونے نو لے کے چلی نا تے میری سواری نے انہاں نو بھی پیچھے چھڑ دیتا تے سواری اگے نکل گئی یہ ساریاں حیران ہو گئیاں حیران ہو کے پوچھ دیا نے حلیمہ رکی رکی یہ سواری کتھوں بدلی ہوں حلیمہ کہہ دیا نے چلیو سواری ہوئے وہ کہہ دیا نے نہیں سواری بدلی ہے حلیمہ کہہ دیا نے اے تو آنو نظر پہ آتا ہے سواری نہیں بدلی سوار بدل لیا حلیمہ کہہ دیا نے جس ویلے میں لے کے سونے نو اپنی ککھاں دی کلی وچ آئی ہوں آ کے سونے نو جس ویلے میں ککھاں دی کلی دے اندر لٹایا ہے آپ کہہ دیا نے میرے گھر دی غربت بھی دور ہو گئی آپ کہہ دیا نے بیماری بھی دور ہو گئی میری بکریاں جڑی ہڈیاں دی مٹھ بنی ہوئیاں سی سونے دی برکت دے نال ساریاں جوان ہو گئیاں ساریاں دودھ دین لگ پئیاں حلیمہ کہہ دیا نے میری جھونپڑی دے اندر روشنی روشنی نور ہی نور ہو گیا اے نال دیاں دائیاں کہہ دیا نے ہم سایہ دی عورتاں کہہ دیا نے نی حلیمہ بڑی امیر ہو گئی ہے ساری رات دیوہ جلائی رکھنی ہے اینا پیسہ کتھوں آ گیا اینا پیسہ کتھوں آ گیا ساری رات ہی دیوہ ساری رات ہی تیل جلانی ہے فضول خرچیاں بند کر دے حلیمہ کہہ دیا نے نہیں چلیو اینے سارے دیوے توڑ دیتے میں جدو دا سوڑایا میں دیوہ ہون بالے ہی نہیں قدیم میرے کول تا وہ آگے ہے جنہوں اللہ نے سراجم منیرہ بنایا ہے جنہوں اللہ نے سراجم منیرہ بنایا ہے حلیمہ پاک فرماندیاں نے یہ ساریاں دائیاں نا جدو انہاں نے میرے گھر دے اندر
نبوت دے جلوے ویکھے تے اللہ دی قدرت دے کرشمے ویکھے حیران ہو گئیاں کہ اے امیر کیویں ہوندی جاندی ہے، مال کتھوں؟ کوئی لاٹری تے نہیں نکل آئی، ساریاں مل کے نہ ایک دن آ گئیاں تے آ کے کہندی حلیمہ آج اسی پوچھ کے جانا ہے اے امیر کیویں ہوئی ہیں؟ اے بکریاں انیاں صحت مند تے دودھ وافر ہو گیا تے رزق بھی کافی ہو گیا تے گھر وچ نور ہی نور ہے تے خوشبوواں ہی خوشبوواں نے، آپ بھی بڑی صحت مند ہو گئی ہیں۔ حلیمہ دس تے صحیح ہے کیڑا نسخہ استعمال کیتا ہی، اے کیڑا تیرا انعامی بانڈ نکلیا ہے؟ حلیمہ نو جس ویلے اے ساریاں دائیاں کہندیاں نے، حلیمہ کہندیاں نے مینوں کوئی لوڑ نہیں، نہ کوئی لاٹری دی نہ کوئی ایسی گل دی۔ اے کہندیاں نے پھر اے کیویں حالات بدلے؟ اے کہندیاں نے حلیمہ پاک کہہ دیا نے نی دائیو تو آنو کی دساں، نی میری سہیلیو تو آنو کی دساں، اے آمینہ دا لال لے کے ایاں اللہ نے تقدیرہ بدل چھڑیاں نے۔ اے ساریاں کہہ دیا نے حلیمہ پھر جلدی کر سانو بھی دکھا۔ اے دائیاں ساریاں نا جس ویلے حلیمہ نو مجبور کر دیا، حلیمہ کہہ دیا نے میں نہیں بکھانا، میں اے لال نہیں بکھانا۔ اے دائیاں مجبور کر دیا نے، کہہ دیا حلیمہ اسی بیگ کے جانا ہے۔ حلیمہ کہہ دیا پھر انج نہیں، پہلے وضو کر کے آؤ، آپ کے صاف ہو کے آؤ، اے عام بچہ نہیں۔ جس ویلے اے ساریاں وضو کر کے آئیاں نا، پاک صاف ہو کے آئیاں، تے حلیمہ کہہ دیا نے انہیں انج کرو، آؤ ذرا ہاتھ بن کے تے کھڑیاں ہو جاؤ، اکھاں بند کر لو تے میں سونے دے چہرے تو ہن پردہ اٹھان لگی۔ جس ویلے پردہ اٹھایا نا حضرت حلیمہ پاک نے، یہ ساریاں ہاتھ بن کے کھڑیاں ہوئی ہیں تے اکھاں بند نے۔ حلیمہ کہندی ہیں جدوں میں کہاں تے اکھاں کھول لیاں نے، ہن انج کر کے ہاتھ بن کے با ادب کھڑیاں ہوئی ہیں۔ جس ویلے حلیمہ سعدیہ نے نبی پاک دے چہرے تو، آمینہ دلال نے چہرے تو انج کر کے پردہ ہٹایا تے نال کیا ہن اکھاں کھولو۔ جس ویلے انہاں دی نظر حضور دے چہرے تے پئی تے جس ویلے آقا دا بدوحا دا چہرہ ویکھیا، اللہ دے یار نو ویکھیا، رب دے ماہی نو ویکھیا تے انہاں دا حال کی ہویا؟ انہاں نو ہوش بھول گئے تے زبان وچوں کہہ دیا نے آمینہ سونا جندے ہاتھ لج ساڑی لجپال بڑا سونا۔ سارے کہہ لو جنہ جنہ دے لجپال میرے آقا نے، ہن سارے نو کہنا پائے گا اے جندے ہاتھ لج ساڑی لجپال بڑا سونا۔ دیکھ کے سونے خدا دی قسم اج کر کے دلاں تے ہاتھ رکھ لے تے کہہ دیاں کہ میں ویکھ کے سونے نو دل پھڑ لے دایاں نے، آنکھیں سادیاں نو رل مل کے مایاں نے، ویکھ کے سونے نو دل پھڑ لے دایاں نے، رل مل کے آنکھیں سادیاں نو رل مل کے مایاں نے، اے لے کے تو آئیے اے لال بڑا سونا جندے ہاتھ لج ساڑی لجپال بڑا سونا۔ ایسی بکار میری دعائے رب کائنات ساری حاضری اپنی بارگاہ دے وچ قبول فرمائے، اور جس آقا دے میلاد وچ آئے ہو حضرات ایسی بکار اس آقا نال جنوں سب تو زیادہ محبت ہے نا وہ ہاتھ کھڑا کرے، نہیں جنوں سب تو زیادہ محبت